بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا یا الہی یا الہی دکھا دے مکہ مدینہ کیسی بستی ہے جہاں دن رات میرے مولا تیری رحمت برستی ہے۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو سب دا خالق، سب دا مالک، سب دا رازق، سب دا پروردگار ہے۔ درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطریاں نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سہنے نبی آخری رسول آخری پیمبر پیران پیر جناب محمد کریم سب کہو صلی اللہ علیہ وآلہ وسلم آتے میرا مالک میرا اللہ درود و سلام پہنچائے۔ میرے تو قبل مرکزی مسلم لیگ دے رہنما حافظ سعید صاحب حفظہ اللہ تعالی دے جانثار سپاہی محمد منشا صاحب حفظہ اللہ تعالی نے اپنے دل دیاں باتاں تواڈے نال کیتیاں نے۔ میں بھی انشاءاللہ العزیز چند گزارشات تواڈے نال کر کے تواڈے کولوں اجازت چاہواں گا۔ ماشاءاللہ اسٹیج معززین نال مسجد معززین نال بھری ہے۔ میرے بڑے پیارے بھائی ڈاکٹر افتخار صاحب حفظہ اللہ تعالی نے بیدار کرن دی بڑی کوشش کیتی ہے پر تساں بے وفائی دی حد کر دیتی۔ میں سب تو پہلی گل کراں گا کہ اس بزم دے بارے مجلس دے بارے میری منشا تیری منشا سب دی منشا نے اس مسئول پاک نے اس امیر محترم نے مجلس دی گل کیتی سی۔ نبی اور صحابہ دی مجلس تو ود کے کوئی مجلس ہو سکتی جس بزم اندر جس مجلس اندر جس محفل اندر مصطفیٰ ہون صلی اللہ سارے پڑھو ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ غلام سرانی صاحب کسے جا کے نہیں تسی لگنا ایڈا شور ہے نا انہوں سمپل کرو، اگر ایکو کھولی تو بند کر دے، بس اینی جی گل ہے، اللہ تو جزا دے۔ تے کیپ تساں پایا ہے لا دیو تاکہ میں تھوڑی اکھاں نظر آؤں۔
تے जे टिंड है तो फिर भावें पाई रखो जे गंजा ते, क्यों कई बंदियां मेरे वांगू टिंड भी लुकानी होंदी है, ताकि आवाज़ जिन्नी साफ होएगी ना ये उन्ने राजी रहणगे। बिखरी बिखरी शोर जिहा जिवें ना जंग लगी है, बिल्कुल इंज सिंपल आवाज़ कर दिओ, अल्लाह तुहानूं बरकत दे। ए वेखो ना गूंज, ए गूंज खत्म कर दिओ, अल्लाह तुहानूं ते मैनूं मक्के मदीने लै जाए। साडे वारी इन्हां आमीन नहीं आखनी, बाबी ने बज़म दे अंदर मजलिस दे अंदर माशाअल्लाह जेड़ा आ जाए ते सहाबा ने कहा या रसूल अल्लाह जेड़ा करीब होके बैठ गया ओदे बारे की हुक्म है? फरमाया ओ अल्लाह दी रहमत दे करीब हो गया। तुसी हिले नहीं हाली तक, हदीस ते अमल नहीं करना। ओए अब्दुल रब बगान हो, तेरे को ना जो मैं पैसे मंगन दे आम, नेड़े नेड़े हो जाओ, अल्लाह दी रहमत दे करीब हो गया। या रसूल अल्लाह जेड़ा दूर हो के बैठ गया, मस्जिद की बजाय बाहर बरामदे च बैठ गया, बरामदे की बजाय बाहर सेन अंदर बैठ गया, ओदे बारे की हुक्म है? नबी पाक ने फरमाया वो अल्लाह की रहमत तो दूर हो गया। मेरे प्यारे नबी सोनियो या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जेड़ा उठ के टुर गया, फरमा ओ अल्लाह दी रहमत तो महरूम हो गया। अल्लाह महरूम ना करे, सारे आमीन कह दे। दूसरी गल, खुर्शीद साहब तुसी उठ के इत्थे मेरे कोल आ जाओ, क्योंकि तुसी ओनू कहंदे रहना उन्हें डावा डोल हो जाना है। तो मैं क्या सी कुर्सी बाहर लैके इत्थे मेरे कोल बवो, तुसी बाहर नस गए। असल खुर्शीद साहब ने ना माशाअल्लाह, अल्लाह इन्होंने सलामत रखे, अल्लाह इन्हां दे इलम हिलम अमल उम्र च बरकत फरमाए। मेरे भाइयों, मैं दुआ की थी कि अल्लाह नबी पाक ते दुरूदो सलाम दा नजराना अकीदत मेरी तुहाडी तरफों पेश करे। तुसी गूंगे बन के बैठे रहे, चुप शाह बन के बैठे रहे, तुसा आमीन नहीं आखी। कदी आमीन आखण तो ये लड़ते सन, हुण आमीन आखण लग्या मरदे ने, फर्क पै गया ना। कदी झुकियां हां मुंह च आउणा ते पैर रखण नूं थां ना होनी। हुण माशाअल्लाह कल भी जलसा सी, शायद थके ने तां नहीं आए। चलो बहरहाल जितने आए हो अल्लाह तुहाडा आना कबूल फरमा ले। मेरे बड़े प्यारे भाई, छोटे भाई जनाब इज्जत आप अमानत साहिब हफिज़हुल्लाह ताला दे बहनोई भाई शौकत मरहूम दुनिया तो टुर गए। कोई अज टुरिया, कोई कल टुरिया, नहीं मजा आ रहा, कोई अज टुरिया कोई कल टुरिया, ये दुनिया मुसाफिर खाना, सब ने जाना। लेकिन ओदी अजमत दे क्या कहने जिदा बाप और मां सिर ते मौजूद होए, जिदे घर अंदर दो ठंडियां छावां हों, बोड़ दा दरखत और पिपल दा दरखत जिस घर विच मौजूद होए, उस घर विच अल्लाह दियां रहमतां दा बसेरा भी है ते डेरा भी है। मेरे बेटे मोहम्मद नाज़म साहब हफिज़हुल्लाह ताला ने मेरे जिम्मे जो बात लगाई, मेरे जिम्मे 5 मौजू लगे ने, 5 मौजू। देर बाद आया ना, इन्हां दी ख्वाहिश है कि 8 साल का स्टाक इहदे कोलों ले लईए। जुमे वाले दिन मैं टाइम नहीं देंदा, जुमे रात का मैं टाइम नहीं देंदा। तुहानू क्यों दिता है कि असी साबित करना तुहानू कि मैं तुहाडे नाल वफादार हाँ। तेनू भुल गए ने यार पुराने नवियां दे लड़ लग के, तुहानू नवे लभ गए, भुल गए हो तुसी, कोई गल नहीं, साडा अल्लाह वारिस है। क्यों जी हज़रत, असी केड़ा, मेरा मतलब है कि तुहाडे ते ही रहना है। बहरहाल अल्लाह सानू सारियां नू मुहम्मदी बना दे। फिर कहो एक बारी, मेरे प्यारे नबी दे कल्बे अतहर ते कुरान आया।
رب دے حکم تو ودیا حکم کوئی نہیں، اللہ دے فیصلے تو ودیا فیصلہ کوئی نہیں۔ رب دا فیصلہ بڑا عمدہ، رب دا حکم بڑا ہی پیارا۔ میرا پتر ایک جگہ تے چھڑ دے، اللہ تینوں برکت دے، اللہ تینوں سلامت رکھے، تیرے ہتھاں نوں بھی، تیری اکھ نوں بھی، تیرے والدین نوں بھی، تیرے پریوار پورے نوں اللہ سلامت رکھے۔ جے اسی طرح کماد وچ بڑے رہے تے پترا تم بھی پھس جانا تے میں بھی پھس جانا، اینا مگروں تاڑی مارنی ہے، تیری مہربانی۔ تو میرے بھائیو، بزرگوں، عزیز دوستو، رب نے فیصلہ کیتا، اور اس فیصلے نو اگر سمجھو، ایک فیصلہ ہے کہ اللہ تعبدو الا ایا، عبادت کرو تے کدی کرو، نہیں بولے۔ دوسرا فیصلہ ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، توجہ ہے، ماں دی خدمت کرو، باپ نو کوڑ وچ ڈک دیو، حکم فیصلہ اللہ۔ وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، ماں مری تے رشتے، ماں مری تے رشتے مک گئے، رشتے ہوندے ماما نال، کی ابا پھڑ کے لے آندا جے ماما نال؟ جے تیرا ابا ہی نکاح نہ کردا تیری اما نال، تیری اما کتھوں بن دی ہو؟ سیاپا پایا، ڈانگ پھڑن والا کوئی نہیں۔ وَبِالْوَالِدَيْنِ پڑھو ایک واری، احسانا، رب کہندا احسان کرو، میں فیصلہ سنا رہا، ماں اور ابے دے پتروں بولو، باپ نہ بڑی محبت نال، بڑی معذرت نال چند گلاں صرف بطور اشارہ۔ جگیاں ہاموں چو نکلو، عبدالرب صاحب کتھوں لے کے آئے نے مینوں ایک کوٹ، آبادی رسول پور تو، یہ بھی آج گونگا بنے ہیں، آبادی رسول پور تو، کیری ڈبا او دے پیچھے لکھے ہے ماں کی دعا جنت کی ہوا، میں لکھیا بیکھیا، عارف پالے تو نکلے ہیں، لکھیا بیکھیا ہے ماما ٹھنڈیاں، بولو، تو انہوں مولویاں نہ پڑھایا پھر بھی گنگے بن کے بیٹھے ہو، ماما ٹھنڈیاں چھاما۔ پھر ہور وکھیا ماں کے قدموں کے نیچے جنت ہے، اگے لکھیا گڈی بڑی سونی ہے، بڑی پیاری گڈی، لکھیا یہ سب ماں کی دعاؤں کا اثر ہے۔ پیسے اماں نے دیتے سن، بولو، پیسے دین والا بیچارہ ابا، کھچاں پناہن والا ابا، دن رات سیاپے کرنے والا ابا، گل ہی کو نہیں ابے دی۔ تھوڑا کار اج میں علاج لینا انشاءاللہ، ذرا صبر کرو، سون میرے والا بنے نہ بنے، امانت اج میرے ہتھوں خیر نہیں تہاڈی انشاءاللہ۔ میری گل تے غور کرو، ماں دا نام لو، لکھاری، شاعر، علماء، خطباء، واعظین، مقررین، مبلغین، صوفی، حاجی، نمازی، صرف ماں، عرض تو آواز ہوندی ہے انج نہ کر، وَبِالْوَالِدَيْنِ تیرا باپ اور تیری ماں، دونوں دی خدمت، دونوں دی عزت، دونوں دا احترام کر، باپ دا ادب، ماں دی خدمت، باپ دا احترام، ماں دا پیار۔ وَبِالْوَالِدَيْنِ ایک باری بولو، جے آندی ہے تے بولو، وَبِالْوَالِدَيْنِ احسانا، اے جڑی گل ہے نا احسانا،
کلے باپ نال بھی نہیں تے کلی ماں نال. توجہ کرے. لمبے چوڑے مولانا خورشید صاحب ترجمے دی ضرورت نہیں کہ تسی جاؤ مدرسے داخلہ لاؤ ضرب یضرب ضربا پڑھ کے ترجمہ کرو. نہیں، سادہ جی گل ہے. وبالوالدین تو مراد نہ کلا باپ نہ کلی ماں. یہ جوڑی کرما والی، یہ جوڑی برکتاں والی، یہ جوڑی رحمتاں والی، یہ جوڑی رب دی رحمت دا سایہ. یہ دی خدمت کر اللہ جنت عطا کر دے گا. لیکن اج میں صرف گل کرنی ہے ابا حضور دی، صرف کلے ابے دی. کیوں گل کھلر نہ جائے. موضوع انہوں نے بڑے دیتے نے. انہوں نے کہا جی زانی دی سزا. انہوں نے کہا جی ایک تسی موضوع بیان کرنا ہے واقعہ ایک کرب و بلا. ایک انہوں نے کہا جی تسی بیان کرنا ہے ماں اور باپ. ایک موضوع ہور انہوں نے دیتا ہے بھائی نے، وہ بوڑے بھرا نے میرے نے. ایک تے سی نا زانی دی سزا، دوسرا کی سی اولاد دے حقوق. یہ ہن مینوں نا تسی اے جننے موضوع دیتے نے اونی واری سدیا جے انشاءاللہ. ہاں جی میں ہر واری بیان کر کے جاواں گا. اج ابے نو کرو حضرہ کو سلوٹ، پتہ لگ جائے بھی ہاں ماشاءاللہ بیٹھے نے اولاد بیٹھی ہے. ایڈی اونتری اولاد ہے نا، ایڈی اونتری اولاد ہے کہ ابے بچارے دی گل ہی نہیں کردے تے اماں نو موڑیاں چکی پھردے نے. لے بندہ پوچھے پہلا تیرا ابا کہ پہلا تیری اماں؟ کیوں بھی پہلا کون سی؟ بولو ابے والے بولو، اماں والے چپ رہو. ہاں جی پہلا کون سی؟ باپ. تو میرے پیارے بھائی جناب عزت آپ امانت صاحب دے بہنوئی شوکت صاحب دنیا تو گئے. ناظم یتیم ہویا. ناظم دے سر تو سایہ اٹھ گیا اور یہ سایہ اتنا عظیم سایہ ہے. بھائی ریاض صاحب اتنا پیارا سایہ ہے. حضرت جدوں دا باپ دنیا تو گیا ہے سکھ نہیں ویکھیا. جدوں دا باپ دنیا تو گیا ہے او دی عزت تے عظمت دی قسم سکھ نہیں ویکھے. تے جدوں تک زندہ رہا ہے او سایہ او دی عزت تے عظمت دی قسم اٹھا کے انہوں گواہ بنا کے کہنا جدوں تک باپ زندہ رہا ہے دکھ نہیں ویکھیا. نہیں ویکھیا دکھ، صرف عزت ویکھی ہے، سکون ویکھیا ہے، آرام ویکھیا ہے. جے کوئی پریشانی بن گئی ہے تے آکھیا ابا جی اے گل ہے. او پترا گل ہی کوئی نہیں، رب بڑا مہربان ہے، انہیں ہنے ہی مہربانیاں کر دینیاں نے. اس باپ دی انی گل ہی بڑی ہے. اللہ انہاں سارے دے ماں باپ نو سلامت رکھ. ہوری ہوری کہہ رہے جے. آؤ باپ. باپ کون ہے؟ دنیا کہیں دیئے ماں صنف نازک ہے، یعنی ماں بڑی نرم ہے. ماں دا کلیجہ بڑا نرم ہے. ہووے باپ تے سینہ نرم نہ ہووے. اللہ تو ڈرو. مینوں تے پتہ ہے کہ بیٹھیاں دا تیاں دا ایویں تھوڑا جہا صدمہ آ جائے برداشت ہی نہیں ہوندا. او باپ باپ نہیں جیدہ دل اولاد نال تڑکدا نہیں. توجہ کرے آج میں انشاءاللہ چند باتیں عرض کرنی آنے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. ذرا سارے کہو آمین. عزیزان ایمان آ میرے آ مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا. پروردگار عالم اعلان فرمایا تے کیا کیا. ذرا توجہ کرنا لفظاں وال. وَقَضَى رَبُّكَ جے 2-3 دفعہ تساں پڑھایا تے انشاءاللہ ایک ادھا دند بار آئے گا. اللہ تنو جزائے خیر عطا فرمائے. ایتا میں پڑھاں گا ثواب اللہ تانو عطا کرے گا. مسلمانوں آؤ ذرا انہاں لفظات تے غور کرنا. بڑی محبت بڑے پیار نال فیصلہ اللہ دا، خالق و مالک دی عدالت دا بہترین فیصلہ. وَقَضَى رَبُّكَ
ألا تعبدوا. بھائی امجد یہ سبحان اللہ کہن نہ کہن یار تو ہی کئی رکھ مینوں پتا ہوئے میرے جڑا نال آیا وہ تے مینوں سپورٹ کر رہا ہے نا. یا اللہ انہاں دی بے وفائی وچ برکت فرما. اللہ سونے انہوں مکے مدینے لجا. پھر کہو ذرا آمین. سجنا تیرے پیار دی بڑی ضرورت ہے. اللہ تینوں سلامت رکھے. توجہ میرے وال کرے آجے. اللہ دا فیصلہ تے پہلا فیصلہ کیے عبادت کی دی کرنی ہے. پھر بولو کی دی عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا. پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا. میرے میرا پہلا حکم پہلا آرڈر اور پہلا فیصلہ میرے اللہ دا کہ میری عبادت کرو. یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم. عبادت کرو اللہ دی. اور تیسرا مقام اللہ دے قرآن دا وما خلقت الجن والانس الا لیعبدون. میرے اپیرا جنات انسانانو اللہ کہندا کہ میں پیدا اس واسطے کیتا کہ میری عبادت کر. اللہ دا نبی عبادت اللہ دی. اللہ دا ولی عبادت اللہ دی. صحابہ تے عبادت اللہ دی. وعباد الرحمن جیڑا بندہ عبادت کردہ اللہ دی میرا خالق کہندا اے میرے بندے نے میرے اپیرا ذرا توجہ کر. انہیں آکھیا ایاک نعبد و ایاک نستعین. عمران خان نے جتھے بڑا کچھ دیتا ہے نا توانوں بڑا کچھ دیتا ہے جتھے عمران خان توانوں اتھے اے آیت بھی توانوں یاد کروائیے ایاک نعبد. اگے جتھے انہیں بڑا کچھ دیتا ہے بڑا کچھ ہی دیتا انہیں 3 سالہ دے اندر انہیں کچھ نہیں دیتا سوائے چور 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 تو. اور یارو جے چور سن تے ٹنگ دیندہ سیاپے تے نہ رہن دے. دعائے کرو کہ اللہ پاکستان دی حفاظت فرمائے. یہ پاکستان ہے تے سب کچھ ہے. پاکستان ہے تے رحمت ہے. پاکستان ہے تے بادشاہی ہے. یہ پاکستان نہیں تے پھر کچھ بھی نہیں. اللہ پاکستان اور پاکستان دے محافظان دی حفاظت فرمائے. ذرا سارے دل نہ آمین. عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. میرے اپیرا فیصلہ کی ہویا کہ عبادت کر اللہ دی. اگر قیام کرنا تے اللہ اکبر ہاتھ بن کے کھڑا ہو جاؤ. اگر سجدہ کرنا تے کنوں کرنا. اگر قادہ کرنا تے کدے واسطے. اگر قولی پیلی جانی مالی عبادات تے کدے واسطے. صرف اللہ واسطے. اللہ تعبدو الا ایاہ. تے اگلے لفظات تے غور کر. آکھیا میری عبادت تو بعد میری بندگی تو بعد مینوں رب رب کہن تو بعد کی کرنا باطل والدین احسانا. ایک حرمر تیرا ماں باپ انہاں نال احسان کریا کر. ماپیاں نال نیکیاں کریا کر. ماں باپ دی خدمت کریا کر. اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ
علیہ السلام نے فرمایا، حبیب خدا نے فرمایا، احمد مجتبی نے فرمایا، والی بطحا نے فرمایا، والزہاد چہرے والا، واللیلیاں کالیاں زلفاں والا، علم نشرح لک صدرک دے سینے والا، ما زاغ البصر وما طغى دیا سونیاں اکھیاں والا، وما رمیت اذ رمیت دے ہتھاں والا، سبحان الذی اسری بعبدہ دے سفر تے سیر والا، میرا پیغمبر بولے آؤ، میرے مصطفیٰ دا نوکر، میرے پیغمبر دا جانثار آیا، میرے پیغمبر دا فداکار آیا، آندا ای الاعمال احب الی اللہ، او چھگیاں ہموں تے رہن والو، میرے پیغمبر تے غلامان دے غلاموں ذرا لفظاں تے غور کرنا، انہاں لفظاں نو اپنے دل اندر جگہ دے دینا، تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، آکھیا صحابیہ کی پوچھ رہا میں، آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای الاعمال احب الی اللہ، آکھیا سونیا میں پوچھنا چاہنا کیڑا عمل تے کیڑیاں نیکیاں جڑیاں اللہ دیاں بڑیاں پسندیدہ، اللہ نو بڑیاں محبوب نے، اللہ نو بڑیاں پیاریاں لگدیاں نے، میرے پاک نبی نے فرمایا، اور میرا مسلک میرا عقیدہ اور دل نبی دے پیار کولو رجدائی نہیں، سوہنا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں، اور سوہنے نبی دی زبان۔ تقریر میں کر رہے ہیں، پسینہ منو ہونا چاہیے، پکھا منو چاہیے، تو مچھی کھا کے آیا ہے، ماشاءاللہ اللہ ان ہور گرمی دے تاکہ دے ماں باپ شیتی شیتی دا بیاہ کرن، کبو سارے آمین، پھر کبو ذرا آمین۔ اللہ اس مجلس دے جننے کمارے نے انہاں سارے دی شادی کر دے، ہوری ہوری کہہ رہے جو اچھی کبو آمین، توڑا دل کردہ میں نو پتہ تائیں تے کیا سی کہ اولاد دے حقوق بیان کرو، بڑے سیانے ہو، جدن میں بیان کرانگا سمجھ آ جائے گی ادھر انشاءاللہ اللہ سانو قرآن دی دولت نال مالا مال فرما دے۔ ذرا اچھی کبو جنہ جنہ آقا نال لائیا یاریاں، اے محلہ ٹیٹ ہے، اے محلہ ٹیٹ ہے، آ محلہ کمزور ہے، اللہ سونے ایدر جننے بے اولاد نے انہاں نو نیک اولاد عطا کر دے، میرے عبدالرب نو اللہ بیٹا عطا کر، ابراہیم نو، ناظم نو، اللہ سرور صاحب نو، سب نو بیٹے عطا کر، اچھی آمین کہو۔ جنہ جنہ آقا نال لائیا یاریاں، آمینہ دے لال چاہیاں ذمہ واریاں، جنہ جنہ آقا نال لائیا یاریاں، آمینہ دے لال چاہیاں ذمہ واریاں، ذمہ واریاں، ذمہ واریاں، ذمہ واریاں، چھوڑے نہیں ساتھ جیڑے سنگ رل گئے، توجہ چھوڑے نہیں ساتھ جیڑے سنگ رل گئے، بلدے انگے آرے آتے بھامے جل گئے، بھامے جل گئے، چھوڑے آنے ساتھ جیڑے سنگ رل گئے، چھوڑے آنے ساتھ جیڑے سنگ رل گئے، بلدے انگے آرے آتے بھامے جل گئے، بھامے جل گئے، کھتیاں نہیں یار کولو انکاریاں، آمینہ دے لال چاہیاں ذمہ واریاں، آمینہ دے لال چاہیاں ذمہ واریاں، او پہلے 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 مننے آؤ صدیق بن گئے، پہلے پہلے مننے آؤ صدیق بن گئے، غار دے مزار دے رفیق بن گئے، لجدار میں ہو کی دیا نے لجداریاں،
آمینہ دے لال چاہیا ذمہ واریاں ذمہ واریاں ذمہ واریاں ذمہ واریاں آسمان بولا مجھ پہ کیسے تارے ہیں زمین بولی مجھ پہ صحابہ پیارے ہیں آسمان بولا مجھ پہ عرش نگینہ ہے زمین بولی مجھ پہ مکہ اور مدینہ ہے اللہ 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 صحابہ نبی پاک دے کول صحابی رسول نوکر مصطفیٰ دا غلام مصطفیٰ دا خادم حبیب خدا دا تے کہی دا کہ ای الاعمال احب الاللہ او عمل دسو جڑے کریے زمین تے پسند آ جان عرشے بری تے او عمل تے میرے نبی نے کی آکھیا ایڈوانس کہو ذرا سبحان اللہ عزیزان ایمان آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا وما ينطق عن الهوى دے میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامات دے غلاموں حبیب خدا نے کی آکھیا الصلاۃ لوقتها اول وقت نماز ادا کریے حکم رب دا کدے بھلاویے نہ اور مسلمانوں صحیح وقت نماز ادا کرنا میرے پیغمبر نے بھی آکھیا اللہ تعبدو الا ایاہ لہذا نماز عبادت فرمایا الصلاۃ لوقتها صحیح وقت نماز ادا کرنا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حبیب خدا دے نوکر آکھیا سہنیو پھر کیڑا عمل میرے پیغمبر نے جواب دیتا دیکھی آکھیا فرمایا قال بر الوالدین انہی آکھیا ماں دی خدمت کریا کر انہی آکھیا ماں دی عزت کریا کر انہی آکھیا ماں نال حسن سلوک کریا بلکہ آکھیا ماں باپ دے نال بر الوالدین انہاں نال احسان کریا کر ماں باپ نال نیکیاں کریا کر ماں باپ دی خدمت کریا کر یہ دو گلاں ہو گئیاں ایک قرآن دوسرا میرے مصطفیٰ دا فرمان ذرا توجہ کرنا قرآن پڑھاؤ اللہ دے قرآن دی تلاوت کراؤ وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا پہلی گل کی تھی یہ کہ عبادت کی کرو نہیں بولے وَاعْبُدُوا اللَّهَ عبادت اللہ دی رب کہندا میرے نال شرک وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا میرے نال شرک نہیں کرنا ایڈوانس کہو حضرہ سبحان اللہ ضلع اوکاڑا جی اچھا چلو پھر کی نال گوانڈ ہو تسی اے ضلع اوکاڑا نال ہی اگے قصور ہے تے انہاں دی کندھ مل دی تے بابے دی لگا جی میں گل کرن علم پڑھیا اسراف نہ ہون علم پڑھیا اسراف نہ ہون تے جڑے ہون اصل کمینے جی میں کسی نو کما کمینہ تے گل پہ جائے گا میرے ہتھی بکھی ہو جائے گا تے بابا کہہ رہا کمینہ کنو کہہ رہا جنہیں رب نو چھڑ کے کسے ہور وال ویکھیا جنہیں او دا در چھڑ کے کسے ہور وال گیا جڑا او دی عبادت چھڑ کے کسے ہور دے در دروازے دے گیا علم پڑھیا اسراف نہ ہون تے جڑے ہون
اصل کمینے او پتل کدی سونا نہیں بندا تے بھاویں چڑھیے لال نگینے او سوم کولو کدی صدقہ نہیں ہوندا تے بھاویں ہون سوم کولو او سوم کولو کدی صدقہ نہیں ہوندا تے بھاویں ہون لکھ خزینے او بلیا باج توہی اے بابا بلے سا بولے آؤ او بلیا باج توہی دھتی جنت نہیں ملنی تے بھاویں مریے وچ مدینے اس واسطے میرے رب آکھے آؤ وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا کون ہے وہ اللہ جے کمے سبحان اللہ تیرا بھر جائے گا پلہ کہہ دے سبحان اللہ او کلائی اللہ پھر کہہ تے بابا جی نے کی آکھیا توجہ توجہ بابا جی دی گل تے غور کر ذرا محبت نال تے کی آکھیا رات دا جاگن بھوکھائی ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا چور سنوتے ایک جاگ دا دکھی بیمار راتی ایک جاگ دا عشق دی مرض والا ایک جاگ دا یار راتی وارسا سبے گلہ چوٹیانی ایکو جاگ دا پروردگار راتی اس واسطے محبت کر عقیدہ ٹھیک کر پہلے نمبر تے عقیدہ پھر کیا کیا وَبِالْوَالِدَيْنِ احسانا شیخ خرسی صاحب توجہ میری طرف ناظم بیٹا میرے وال ویخ ذرا اللہ انہاں سارے آدھے ماں باپ تے راضی ہو جا زندہ نے تامی راضی ہو جے فوت ہو گئے نے تے پھر بھی اللہ راضی ہو جائے کبو آمین ذرا پھر کبو آمین عزیزان ایمان میرے مسلمان ویران میرا دل کردہ میں ادھر آوام جو میں بیان کرنا چاہنا ہوں اس طرف آجاں وضاحت لمبی ہو جائے گی میرے اپیرا رب دے قرآن نو پڑھے آؤ جڑے کہندے نے سنتے ناسک ڈاکٹر افتخار صاحب ذرا گل تے غور کرنا ہو جڑے کہندے نے ماں تے ماں دا دل بڑا نرم ہے میرے اپیرا میں قرآن دی تلاوت کراؤ اے باپ جی دا دل اللہ نے نرم بنایا ہو تے بڑا پیارا دل بنایا ہو رب دے قرآن دی تلاوت کراؤ اور سب تو پہلا عرض کراؤ یہ کون لوگوں حضرت ابراہیم علیہ السلام رب دا لاڈلا رب دا پیارا رب کولوں دعاواں کیتیاں 80-90 سال دی عمر دے اندر اللہ نو کی آکھیا رب حب لی من الصالحین اللہ کولوں دعاواں کیتیاں اصلی دولت دنیا اتے ہوندی پتر تھیاں بے اولاد تھیاں دنیا اتے رین حویلیاں پیاں اور بے اولاد دی دنیا اتے اس کم دی زندگانی اوکھا بیلا جد کوئی آوے طرفے جوان نمانی میرے ابیرا اے اولاد اللہ نے بڑا پیارا میوہ بنایا اور امنا کے اندر بیٹھے اللہ نے بڑی بڑی زینت بنا دیتی ہے رب دا قرآن کہہ رہے ہیں
رب هب لي من الصالحین، آکھے اللہ بیٹا عطا کر۔ حضرت ابراہیم علیہ السلام او دے در تے جا کے آکھے آؤ، آکھے اللہ اولاد کوئی نہیں، اللہ میرے کو نہ بیٹی نہ بیٹا ہو، اللہ اختیار صرف تیرے کو لے، اللہ بیٹا عطا کر۔ رب حب لی من الصالحین، رب والوں جواب آیا دیکھی آکھے آؤ، فرمایا فبشرناہ بغلام حلیم، میرے میرا اللہ والوں پیغام آیا، آکھے ابراہیم ابراہیم ابراہیم، میرے والوں پیغام آ گیا، اللہ تیرا پیغام کیے، فرمایا فبشرناہ، تیری دعا کہ اللہ نے بیٹا عطا کر، اللہ صالح بیٹا عطا کر، اللہ فرما بردار بیٹا عطا کر۔ میرا جواب آیا، میں تیری دعا قبول کر لیا، فبشرناہ بغلام حلیم، میں تینوں بیٹا عطا کرانا، حلیم ہوئے گا، پرتبار ہوئے گا، علم والا ہوئے گا، قوت مدافعت برداشت بہت زیادہ ہوتے اندر میں پا دیا گا۔ اور مسلمانوں آج رب نے بیٹا عطا کر دیتا، میں تفصیل اندر نہیں جانا چاہتا ہوں، جدو اللہ نے بیٹا عطا کیتا، یہ عمر 7 سال دی ہوئی ہے، یہ چلدا پھردا بڑا سونا لگا۔ اور مسلمانوں میں تے کہا کرنا، اصلی دولت دنیا اتے ہوندی ہے پتر دھیا، بے اولاد دیا دنیا اتے رہن حویلیاں پیا، بے اولاد دی دنیا اتے کس کم دی زندگانی، اوکھا ویلا جد کوئی آوے تڑپے جوان نمانی، ادو دل کردہ کہ ہائے کاش اللہ نے بیٹا عطا کیتا ہوں۔ یہ کون لوگوں؟ حضرت شعیب علیہ السلام، یہ رب دا لاڈلا تے رب دا پیارا پر گزیدہ بندہ، یہ دل اندر خیال آیا اللہ بیٹیاں دتیاں نہیں بیٹا عطا کر دے۔ ادھر کون جڑا آوازاں دے رہا، وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ۔ ادھو انہیں آکھیا موسیٰ آکھیا نی تسی اکلیاں کیوں مال چرامن آیاں، دے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیا جائیاں، آندیاں نے اللہ دیا بندیاں یہ سوال کر لے آئی، باپ ساڈا ہن بڈڑا ہویا تے جسے وچ کمزوری، اسی تمہیں بہنا بکریاں چاری تے ویر نہ ساڈا کوئی۔ میرے امیرا میں اے منظر وکھے آؤ، ایک باپ جدا نام رانا سردار خاؤ، میں انہوں وکھے آؤ، اللہ انہوں 4 بیٹیاں عطا کیتی آؤ، جدو 4 بیٹیاں ملی آؤ، یہ دل اندر خیال آئے نے اللہ بیٹا عطا کر، انہا بہنا دا ویر عطا کر دے۔ اور مسلمانوں یہ دعا کروا رہے آتے کر رہے آوے، جس طرح عبدالرب صاحب دعا کروار، میرا بھائی ناظم دعا کروائے، میرا شہزادہ ابراہیم دعا کروا رہے آئے، اور ابراہیم عبدالرب ناظم سرور سب نو کمانگا دعا بڑی پیاری، رب دا خلیل کرے تے قبول ہو جائے، تیری بھی قبول ہو جائے گی۔ رب حب لی من الصالحین، یقین کامل کر کے دعا کر، اللہ کہنا منگنا تیرا کام ہے، استجب لکم دے دینا میرا کام۔ انہاں دے اندر 4 بہناں دے اندر ایک ایسی بہن ہے کہ جڑی کپڑے صفائی کر دیے، کپڑے دھون دیے، اپنے کسر پھپھو ساتھ بھائی دے آؤ، کپڑے آنو لا کے انہاں کپڑے دے اندر دھو کے پا دیں دیے۔ اس بہن کو ماں نے پوچھے آؤ، اس بہن کو
کولوں بابا نے پوچھیا آکھیا بیٹی اس طرح دے کم کیوں کرنی ہے کہ تیرا بھائی جیڑا چاچا سال یہ تیری پھپھو دا بیٹا یہ دیا کپڑے آنو کیوں اینا درد ہو کے درمیان دے اندر پا دینی ہے کہیں دیئے بابا کہیں دیئے اماں جے میرے کولوں پوچھنا ہی دے کلے تیاں دے کپڑے کلے پہنا دے کپڑے منو چنگے نہیں لگ دے اس وجہ تو میں تو کے پانی شاید میرے اللہ نو ترس آ جائے میرا اللہ منو ویر عطا کر دے اللہ اکبر اللہ اس جگہ تے حضرت خلیل دا اس شہزادہ اسماعیل عمر 7 سال دی ہوئی ہے انہا 7 سالہ تو بعد حضرت خلیل اللہ نو خواب آیا دے خواب دے اندر وکھے آؤ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام انہیں ستیاں خواب اندر ویکھے آؤ یہ جیڑا میرا اسماعیل یہ دی گردن تے میں چھریاں چلا رہے آؤ یہ دی گردن تے چھریاں چلا کے میں ذبح کر رہے آؤ یہ دل اندر کدوں اٹھے نے یہ نہ سوچے یا میں فلاں ذبح کراؤ فلاں جانور ذبح کراؤ فلاں جانور ذبح کراؤ آج تینا دینا تو اے عمل دہرایا عرصہ تو آواز ہوندی خلیلہ تو میرا نبی رقی الانبیاء وحیون نبی دا خواب وہی ہویا کردر اپنے بیٹے دی گردن تے چھریاں چلاؤ حضرت ابراہیم علیہ السلام اترو آوازاں دیتیاں تے کی آکھے آؤ آکھے آئیا بنائی آؤ او میرے سجنوں جواب دے رہا جھگیاں ہاموں دے رہن والوں اپنے دل دے ہاتھ رکھ کے جواب دے دو یہ باؤں پہ جیڑا کہہ رہا یا بنائی آؤ او میرے لال اڑاؤ میرے کول آ جاؤ یہ اندر پیارے آکھیا میں سبا کر رہا تیرا کی حکم انہیں کی آکھیا کالا یا ابتی فعل ما تؤمر پھر کہو سبحان اللہ پیار نال کہہ دو سبحان اللہ باپ نے ویکھیا شہزادہ اس طرح سامنے کھڑا ہوئے آکھیا اسماعیل حضرت اسماعیل علیہ السلام اس طرح با ادب طریقے نال ہاتھ بن کے کھڑے نے تے آکھیا قال یا ابتی فعل ما تؤمر آکھیا ہاں بابا حکم تیرا بابا آڈر تیرا میں حاضر چھریاں چلا دے بابا میں حاضر یہ باتاں لمبیاں ہو جان گیا یہ اندر پیار نظر آیا ہو رگے چلے کونے توجہ کرینا لفظاں وال عرش والے خدا نو آکھیا رب لا تذر علی الارض من الکافرین دیارا حضرت نوح علیہ السلام بد دعا کی تھی اللہ کافر برباد کر اللہ کافر ہلاک کر اللہ انہوں تیس نیس کر برباد کر میں بھی دعا کرنا اللہ پوری دنیا دا عالم کفر او دا بیڑا غرق فرما تھوڑا نہیں دل کرتا اللہ کافرانو نیستو نابود کر دے کافران دا بیڑا غرق فرما تسی آمین کہو نہ کہو بیڑا غرق ہونا دے آن ہون دا ٹائم ہی آگیا تے ہونا ہی ہونا ہے پھر کہو انشاءاللہ پھر کہو انشاءاللہ تے گل کرے آسا ذرا توجہ کر انہا لفظہ مل میں کیوں نہ اظہار کرا تے اعلان کرا حضرت نوح علیہ السلام دیا دعا ماؤ آکھیا رب
ربی لا تذر علی الارض من الکافرین دیارا. میرے پیغمبر دے قلب اطہر تے اسی طرح آ گیا. اللہ والوں عذاب آیا، رب والوں پریشانیاں آ گئی. ادھروں بھی بارش ادھروں بھی بارش، ادھروں بھی پانی ادھروں بھی پانی. انج سمجھ آسمان تو پانی زمین تو پانی. جدوں ویکھے آتے سامنے کون نظر آیا؟ سامنے بیٹا نظر آیا. حضرت نوح علیہ السلام نے کیا کیا؟ حضرت نوح علیہ السلام نے اس طرح آوازاں دیتی آکھے آیا بنی ارکم معنا. اپنے بیٹے نو آوازاں دیتی آکھیا میرے لال آ جاؤ، میرے شہزادے آ جاؤ، اور میرے جگر پارے آ جاؤ، میرے لختے جگر آ جاؤ، میرے دل دا چین تے قرار آ جاؤ. حضرت نوح علیہ السلام نے اس طرح آوازاں دیتی آوازاں آ رہی نے یا بنی ارکم معنا. پر اینا فرمانے ایدی ماں نے انہوں گستاخ بنایا، ایدی ماں نے ایدیاں کنہ دے اندر سرک کھولے آؤ، ایدی ماں نے باپ دے خلاف انہوں کھڑا کیتا ہو، ایدی ماں نے سہر اگلے آؤ. آج بھی اس دور اندر جاؤ دار الامان اندر جاؤ اونا جگہ تے جتے اول ایج بڑے نے اے جناب اول ہوم بڑے نے اتھے کئی ماما اینا باپے نہ باپیانو باپیانو یہ باپا نو رولا دیتا پریشان کر دیتا. اس جگہ تے کی آکھیا تسی کہیں دے ہو آ جاؤ آ جاؤ آ جاؤ، لیکن انہیں نافرمان نے باپ اکھنا بھی گوارا نہ کیتا. یہ بھی نہ سوچیا میرا باپ نہ بلکہ کی اندر قالا سآوی الى جبل یعصمنی من الماء. کہندا او جڑا پہاڑ نظر آ رہا میں او دیتے چڑھ کے جان بچا لواں گا. ایڈی دور پانی نہیں آئے گا، انی دور تک پانی دیا لہراؤ تے موجہ نہیں آن گیا، انی دور تک پانی مار نہیں کرے گا، لہذا میں چڑھ کے جان بچاواں گا. اور مسلمانوں اے باپ بیٹے دا مکالمہ جاری ہے. وحال بینہم الموج فکان من المغرقین. ادھروں پانی دی چھل آئیے، ادھروں پانی دا ریل آیا، ادھروں پانی دا سیلاب آیا. انہیں انج پیرا تو کھیڑیا، انہوں الٹا کر دیتا، انہیں غوطہ کھادا پھر اوپر آیا، پھر غوطہ لے آ پھر اوپر آیا، پھر غوطہ لے آ پھر اوپر آیا. آخر باپ دے دل اندر خیال آیا، باپ دے کالجے دے اندر اس طرح دیا لگ گئی، اس طرح دیا پریشانی آؤ، اس طرح دل افسردہ ہویا. اور مسلمانوں اس بیٹے نو سکا بھائی چانڈ مارے، سکا چاچا چانڈ مارے تے ماپے ناراض ہو جاندے نے. اس بیٹے نو سکی پھپھو چانڈ مارے ماپے ناراض ہو جاندے نے. تو ہوندی کون ہے انہوں چانڈ مارن والی؟ تو ہوندا کون ہے انہوں چانڈ مارن والا؟ ایتھے بھائی بھائی تو جدا ہو جاندہ. اسے بیٹے دی محبت دے اندر، اسے اولاد دی محبت اندر اس جگہ تے باپ جدے کالجے دے اندر عجیب خیالات شروع ہوئے نے. اے باپ لوگوں جدی تسی قدر نہیں کر دے، اے باپ جدہ تسی احترام نہیں کر دے، اے باپ دیکھی آکھیا میرے لال تو میرے آنکھیں نہیں لگاؤ، لیکن میں اپنے رب نال گلا کرانگا. ونادا نوح ربہ، ونادا ندا فریاد کوک ماری میرے مولا میرے اللہ. کدی ویکھیا نہیں جے بیٹا دنیا تو چلا گیا، بھائی رو رہے نے، بہنہ رو رہی نے، عزیز رشتہ دار رو رہے نے، پھپھیاں رو رہی نے. سجنوں
भांजे भांजियां पुत भतीजे रो रहे ने। कौन है? देखो तो सही कौन है जेड़ा खलो के वेड़े च सब नू चुप करा रहे, सब नू चुप करा रहे ते आप रोंदा जरूर है पर नुकरा च लग लग के कोने च खलो खलो जमीना च टुर जांदा है, पैड़ियां च बह के बट्ठा ते रोंदा है। कौन जे? बाप है। ते बाप ने आसमान वाल चेहरा कर लिया। मौला वनादा नूहुर रब्बहू फकाल रब्बे इन्न अब्नी मिन अहली, मेरा पुत्र है, मेरी आल, मेरी अहल, मेरा दिल, मेरा जिगर। मौला अरस तो आवाज आउंदी है या नूह, तू बाप जरूर है पर इहदे लई हाथ ना उठाई। क्यों ना उठाई? इन्नहु अमलुन गैरु सालिह, पल्ले कख नहीं। सिफारिश ओदी करी दी है जिदे पल्ले कुछ होए, ते जिदे पल्ले कख ना होए ओदी सिफारिश भी बनदी, उची बोलो बनदी। बाप ही है ना जो गरक हो गया ते रब दे तरले लैन लग पे। जिस बाप नू कहिंदे हो इहदा दिल सख्त, इहदा दिल नरम नहीं, ओ बाप जे थोड़ा जिहा होर अगे चल, मैं तेरी मुलाकात करवावां। जिन्नू रब ने 12 पुत्र दिते। किन्ने? नहीं बोले, फिर जरा बोलो, मोहब्बत नाल बोलो। ते रब दा कुरान अल्लाह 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 अल्लाह, तेरे कुरान तो लख जान होवे ते मैं करा कुर्बान। अल्लाह तेरे कुरान दियां अजमतां बेशुमार ते बहुत ज्यादा। जरा तवज्जो। इज़ क़ाल यूसुफ़ लि अबीहि, जरा सारे कहो सुभान अल्लाह। सजना वो मजा नहीं जो सोचिया सी, चलो कोई गल नहीं, अगली बारी सही इंशाअल्लाह। इज़ क़ाल यूसुफ़ लि अबीहि या अबती इन्नी रअयतु अहदा अशरा कौकबन वश्शम्स वल क़मर रअयतुहुम ली साजिदीन। एक कौन ने? यूसुफ दे वीर ते कह की रहे ने इज़ क़ाल यूसुफ़ लि अबीहि। यूसुफ अलैहिस्सलाम बाप के सामने खड़े हो गए। बाबा इंज अपनी बावां दा हार बना लिया इंज करके बाबा ते नाल गल्लां शुरू हो। अब्बू जी मैनू अज ख्वाब आया है, मैनू अज बोले नहीं ख्वाब आया है। ते ख्वाब ये आया है कि मैनू 11 सितारे, एक सूरज, एक चन्न की करते ने पे? बोलो बोलो की करते ने? सजदा। जो इन्नी गल कही ना बाप नू पुत्र ने, ते पुत्र नू बाप ने घुट के कलेजे नाल ला लिया। वजह की है? वजह दसा? एडवांस सुभान अल्लाह कहो, जरूर कहो, फिर कहो जरा। अजीजान मन आ मेरे आ मुसलमान वीरा, रब दा कुरान, कुरान दी तिलावत कराओ। इज़ क़ाल यूसुफ़ लि अबीहि या अबती इन्नी रअयतु अहदा अशरा कौकबन। जरा तवज्जो मेरी तरफ करना हो। और मुसलमानों, मेरे पैगंबर के गुलामात गुलामों, बड़ी मोहब्बत नाल इज़हार करना चाहना हो। इज़ क़ाल यूसुफ़ लि अबीहि या अबती इन्नी रअयतु अहदा अशरा कौकबन वश्शम्स वल क़मर रअयतुहुम ली साजिदीन। जो एक ख्वाब सुने बाप ने आखे या
بنائی آؤ اپنے بیٹے نو آوازاں دیتی آؤ اپنے سینے نال لا لے آؤ اس طرح پیار محبت نال بیٹھا آؤ اپنی گود اندر بیٹھا لے آؤ اور مسلمانوں جڑا کام دا پتر سب نو پیارا لگدا یہ ہے بھی کون ہے جڑا وارث بنے گا ہے بھی کون ہے جڑا باپ دی وراثت دی حفاظت کرے گا ہے بھی کون ہے جڑا باپ دی قدق سے قرآن چلے گا ہے بھی کون جڑا باپ دیا گلاں لوگاں تک پہنچائے گا یہ مطلب جس طرح باپ نبی جس طرح دادا نبی اسی طرح ایوی نبی بنن والا آکھے یا بنیا لا تقصص رؤیاک علی اخواتی کاؤ آکھے آؤ میرے لال او میرے شہزادے آؤ او میرے پیارے یوسف آؤ اس طرح گود اندر بٹھایا اپنے پٹ تے بٹھا کے اس طرح سینے نہ لایا بڑے لاڈ تے بڑے پیار کرنے شروع کر دیتے حضرت یعقوب علیہ السلام سمجھ گئے اے عام خواب نہیں بلکہ اے دیا تعبیر آؤ اللہ یوسف نو عزت عطا کرے گا اللہ یوسف نو جس طرح حسن دیتا ہے اس طرح اے ناچو نمایا کرے گا جس طرح حسن عطا کیتا اسی طرح اللہ میرے یوسف دے سر دے تاج رکھے گا اسے یوسف علیہ السلام نو نال آکھے آؤ کان دے وچ آکھے آؤ ایستا آکھے آؤ آرام نال آکھے آؤ سکون نال آکھے آؤ حضرت قاری صاحب اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا العشار طيلت واذا الوحوش حصرت واذا البحار سجرت واذا النفوس زوجت اس واسطے ذرا محبت نال توجہ میرے وال کر اللہ عزت عطا کرے اللہ تواڈیاں اولاداں نو نیک بنا دے بے نیاز بادشاہ انہاں وچوں جتنے بے اولاد نے انہاں نو اولاد عطا کر جنہ بہنا تے ویر کوئی نہ ہو اللہ انہاں نو ویر عطا کر دے اللہ عطا کر اللہ عطا کر ذرا توجہ کرے نہ لفظاں مل آکھے بنیا کی مطلب او میرا دل میرا بیٹا میری آنکھیاں دا نور میرا بیٹا میرے دل دا سرور میرا بیٹا لا تقصص رؤیاک علی اخواتی کا انہا بھائیاں نو خواب نہ دسناؤ انہا تیرہ نو خواب نہ دسناؤ انہا بھائیاں نال گل نہ کرناؤ جی خواب دسیں گا تو ہاڈا دشمن شیطان ہے شیطان دالا لے گا آخر وقت آیا اسے یوسف نو نال لے آؤ اور مسلمانوں لمبی گل نہیں جدو نال لے آؤ انہوں چندہ ماریاں تماچے مارے انہوں یہودہ ٹھٹے مارے تو ٹھٹے مار کے آکے او دو شمس بلاؤ سورج نو جڑا تینوں سجدے کر دے بلاؤ اس چن نو جڑا تینوں سجدے کر دے بلاؤ انہاں ستاریاں نو جڑے تینوں سجدے کر دینے انہوں کٹیا پھنڈیا مارے آؤ آخر انہوں فروخت کر دیتا ہو انہوں سیل کر دیتا ہو صرف بیچے آئی نہیں اگر وفا ہوتی خون کے رشتوں میں تو یوسف نہ بکتا مصر کے بازاروں میں اللہ دا واسطہ جے سمجھو تے خیال کرو تے جاگ جاؤ بیدار ہو جاؤ سکیاں نو چھاڑ کے غیراں نال پیار کرن والو سکیاں نو چھاڑ کے غیراں تے اعتماد کرنے والو انہاں سکیاں بھائیاں نو چھاڑ کے دوسریاں نال وفا کرنے والو اللہ دا واسطہ ذرا گل تے غور کرنا ہر چمکن والی چیز سونا نہیں ہویا کر دی اور مسلمانوں ہر ہاتھ ملان والا دوست نہیں ہویا کر داؤ اگلی گل تے غور کر ہر او بندہ جیڑا رو پے ہر رون والا سچا نہیں ہویا کر داؤ حضرت یوسف علیہ السلام نو جدو خون تے اندر سٹھیا حضرت یوسف علیہ السلام اس جگہ تے خون اندر ادھر رب نال کال ملائیے آکھے یا مولا
کدے نال کال ملائی نہیں بولے جدو بھائیاں نال ملائی بھائیاں ٹھڈے مارے جدو بھائیاں نو آکھیا نا بھائی جان کی کر رہے ہو چنڈا ماریاں سوہنے یوسف نو کنو نہیں بولے پھر بولو ذرا کنو حسین یوسف نو جنو خدا دی خدائی چو رب نے ادھا حسن عطا کیتا سی تے جنو سارا ہی دیتا سی ماشاءاللہ کاری نظر اللہ صاحب نظر اللہ اللہ دی نظر واہ واہ جدا نا ہی نظر اللہ ہے رب نے انہوں کہنا چال لگا نکل جنت ٹور جا چپ کر کے تو ہے ہی نظر اللہ ہے جڑا نظر اللہ ہے جڑا ہے ہی نظر اللہ اللہ دی نظر جڑی ہے ہی اللہ دی نظر تے پھر کسے ہور دی کی جرت انج اکھ کر کے بھی انج بھی بیک گیا ہے کوئی گل یار کرنا لی ذرا ایڈوانس کہو ہاں سبحان اللہ نہیں مزہ آیا پھر کہو تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے نہیں مزہ آیا اللہ جزا دے تینوں تیرا نام لے آؤ میرے مولا تیرا نام لے آؤ میری خالقہ تیرا نام لے آ ٹل جنہ دیاں ٹل دیاں نے کہو ٹل جاندیاں بلاوانے یہ ہوئی مجمع کوئی ہور ہوندہ تے اس طرح دوویں باواں بھی ہلنیاں سن تے مجمع بھی اچھی اچھی بول کے کہنا سی ٹل جاندیاں بلاواں تے نال انج سوٹا ہونیاں سن میں کہنا کچھ نہ کر سرا اینی گل کر جنہ دیاں بلاواں ٹل دیاں نے بولو تیرا نام لیا ٹل گوڑے چھاڑ کے مسلمانوں ذرا گوڑے چھڑ کے کہو ٹل چاندیاں بلاوانے ماشاءاللہ امانت اللہ تینوں صفات ہے او تیرا نام لیا ٹل بلاوانے ڈاکٹر افتخار صاحب جدو تسا پڑھی نظم تے میں سبحان اللہ کہندا صاحب حضرت قاری صاحب جدو تسی تلاوت کیتی میں سبحان اللہ کہندا صاحب منشا صاحب مسئول پاک جدو تسا گفتگو کیتی میں سبحان اللہ ماشاءاللہ کہندا صاحب تو میرے واری گونگے نہ بنو سارے بولو تیرا نام لیا ٹل بلاواں اور یار جو میں کہنا او کرو او پڑھو کدھا نام لیا بیماریاں ٹل دیاں نے اولاد کون دیندا تے پھر کہو تیرا نام لیا ٹل بلاواں نے طرز لا کے پڑھو انہوں مغروں نہ لاؤ تیرا نام لے آؤ میرے مولا تیرا نام لے آؤ بلاواں نے حالی تک ذوق نہیں آیا میرے خالقہ تیرا نام لے آؤ میرے مالکہ تیرا نام لے آؤ میرے داتا تیرا نام لے آؤ میرے رازقہ تیرا نام لے آؤ میرے اللہ تیرا نام لے آ ٹل بلاواں نے حالی بھی کئی صوفی چپ نے تیرا نام لے آؤ یا وہاب تیرا نام لے آؤ یا رزاق تیرا نام لے آؤ یا جبار تیرا نام لے آؤ یا ستار تیرا نام لے آؤ یا غفار تیرا نام لے آؤ یا لطیف تیرا نام لے آؤ یا ودود تیرا نام لے آ ٹل بلاواں نے تیرے نام وچ مولا تیرے نام وچ اللہ سپاواں ہی سپاواں نے تیرا نام لے آ جتھے تیرے نام دا
ذکر کیتا جامدا جتھے تیرے نام دا ذکر کیتا جامدا رحمت دا مرکز بن جاندیاں اتھاواں نے تیرا نام لے آؤ تیرا نام لے آ کھوہ وچوں کڈ کے تو تختے بٹھایا سی کھوہ وچوں کڈ کے تو تختے بٹھایا سی جویں اج کل بھی کئی آندے نے بس ہن نہیں ایویں ادوں بھی کہندے سن بس ہن نہیں سمجھ لگی جنرل پرویز مشرف نے کہ کماری ملکوں کڑ دیتا ہن نہیں آنا پھر آئے پھر گئے آئے سن پھر گئے پھر کہن لگے ہن جدو آکھیا مجھے کیوں نکالا ہن نہیں ارسطو آواز آندی ہے یہ کسے کول اختیار نہیں یہ صرف کدے کول نہیں بولے کدے کولے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء اور مسلمانوں تیرا نام لیا اللہ تیرا نام لیا کھوہ وچوں کڈ کے تو تختے بٹھایا سی کھوہ وچوں کڈ کے تو تختے بٹھایا سی ہتھی جنوں سٹھیا سی ہتھی جنوں سٹھیا سی سکیا پراواں نے تیرا نام لیا اج بادشاہیاں مل گئیاں انج کھڑے نے سامنے آندے نے صدقہ دے دو ہاتھ بن کے کھڑے نے ایک کہندا لگدا اے یوسف ادھر کون ہے توجہ کر ادھر کون ہے جیڑا باہر سین چ نکلدا تے ٹھڈا لگدا تے کہندا یا اسفا او میرا یوسف کون ہے ادھر جیڑا ٹردا ٹردا کندھ نال وج جاندا یارا پتر سامنے نے اے باپ جیڑا ایک پتر دی جدائی برداشت نہیں کر سکے